میں پچھیا ہک دینہہ کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ اے عورت دا، ہائی ازل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ہئی، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ کئیں نچن دا ہنر سکھا چھڈیا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ گئی ایں کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز اچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الڑ شوخ جوانی ہائی، ونج کیتی او خیرات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات۔ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں۔ سائیں توجہ چاہساں، جواب سننا ہے تاں میرا سوال آہی۔ ودی بستر، خان صاحب، ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں۔ میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ سراپا شوخ ادا بن کے رخسار توں زلف ہٹیندی رہی۔ کسے ڈونگھی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی۔ مڑ بدل کے یکدم تیور نوں کجھ تلخ حقائق سنیندی رہی۔ اکھیں نوٹ کے آکھے ہے بہتر، میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ اکھیں نوٹ کے آکھے ہے بہتر، میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ گل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ میری عصمت نوں جئیں قتل کیتا ہے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا باہندا ہے۔ اتھے ملاں، زاہد، قاضی وی گھٹ پی کے دین بھلا باہندا ہے۔ اتھے ہر ہک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ اتھے ہر ہک رشتہ مر ویندا ہے، اتھے ہر ہک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ اور آخر تے ہتھ بنھ کے آہندی ہے کہ جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ ہر گل میں سمجھائی رکھنا ایں، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ بندہ قاسم غیرت مند دسنا ایں، ساتھوں اپنا آپ بچایا کر۔ متاں جگ تے ہو رسوائی جاوی، میرے کوٹھے توں نہ آیا کر۔ متاں جگ تے ہو رسوائی جاوی، میرے کوٹھے توں نہ آیا کر۔